نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ صدق اللہ العظیم۔ تسا احباب نے میرے تو قبل جماعت دے نوجوان خطبہ حضرت مولانا احمد حسن ساجد صاحب اور حضرت مولانا اسماعیل عتیق صاحب اور شاعر توحید و سنت مولانا عبد الوہاب صدیقی صاحب، اللہ انہاں سب دا بیان کرنا تسا احباب دا سننا اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔ جنہ ساتھیاں نے اج دا یہ پروگرام کروایا، انتظام و اہتمام کیتا ہے، علماء دا کھانا پکایا، تھوڑے کھانے دا انتظام کیتا ہے، تعاون کیتا ہے، اللہ انہاں میرے دوستاں دے کاروبار چ مال و جان چ اللہ مزید برکات نازل فرمائے اور دنیا آخرت دیاں ساریاں نعمتاں اللہ مالا مال فرمائے۔ اچھی کہہ دو آمین کو نہیں کو۔ یتیمان دے حق مولانا اسماعیل عتیق صاحب بیان کر رہے سن۔ میں قرآن پاک دی جس آیت میں پڑھے ہیں اس دے اندر اللہ نے بنی اسرائیل والیاں کولوں کئی وعدے لے نے، جنہ جو پہلا وعدہ ہے لا تعبدون الا اللہ، میرے تو علاوہ تساں کسے دی عبادت نہیں کرنی۔ دوسرا وعدہ ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تے والدین نہ نیکی کرنی۔ تیجہ وَذِي الْقُرْبَى،
قریبی رشتہ دارانہ صلہ رحمی کرنی، والیتامہ تے یتیمانہ پیار کرنا، والمساکین مسکینانہ بھی پیار کرنا، وقولوا للناس حسنا لوکانو اچھائی دی طرف بلانا ہے، برائی تو منع کرنا ہے، وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ نماز بھی پڑھنی ہے، زکوٰۃ بھی دینی ہے، ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنْكُمْ تھوڑے ہون گے جڑے انہاں وعدیاں تو انہاں باتاں تو پھر جان گے اور انہاں گلاں تو اعراض کرن گے۔ اسلام جڑا ہے نا یہ مکمل ضابطہ حیات ایک دین ہے۔ ایمان جڑا ہے وہ تینہ چیزاں دے مرقع دا نام ہے۔ بڑی توجہ نہ میری بات نو سننا ہے، ایمان تینہ گلاں دے مجموعے دا نام ہے۔ پہلی بات ہے اقرار باللسان، دوجا ہے تصدیق بالقلب، تیسرا ہے عمل بالجوارح۔ زبان نہ اقرار کردہ ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ زبان نہ اقرار کردہ ہے، دل نہ تصدیق نہیں کردہ، یہ بندہ منافق ہے۔ زبان نہ اقرار کردہ ہے، دل نہ تصدیق بھی کردہ ہے، نماز نہیں پڑھدا، روزہ نہیں رکھدا، زکوٰۃ نہیں دیندہ، قریبی رشتہ داراں دا خیال نہیں رکھدا، ماں باپ دی خدمت نہیں کردا، یتیماں نہ پیار نہیں کردا، مسکیناں نو سینے نہ نہیں لاندا، گوانڈیاں دا حق ادا نہیں کردا، رشتہ داراں دا حق نہیں ماردا، یعنی اقرار باللسان کر لیا ہے، تصدیق بالقلب بھی ہو گئی ہے، لیکن عمل چنگا کوئی نہیں، یہ بندہ فاسق فاجر ہے۔ اگے تیسری شک، زبان نہ اقرار بھی کرتا ہے، اقرار بھی نہیں کرتا، دل نہ تصدیق بھی نہیں کرتا، تے عمل بھی چنگا کوئی نہیں، تے بندہ کافر ہے۔ کو سمجھ آئی جے کوئی نہ بولیے، نہیں تھانوں نہیں پتہ لگا، بولو تے صحیح یار کی ہویا جے کوئی۔ زبان نہ اقرار کردہ ہے، دلوں تصدیق نہیں کردہ، تے بندہ منافق ہے۔ زبان نہ اقرار کردہ ہے، دل نہ تصدیق کردہ ہے، عمل چنگا کوئی نہیں کردہ، تے بندہ فاسق فاجر ہے۔ زبان نہ اقرار بھی نہیں کردہ، دل نہ تصدیق بھی نہیں کردہ، عمل بھی چنگا کوئی نہیں، تے بندہ کافر ہے۔ ہونہ جڑی شکا میں تھوڑے سامنے پڑھیاں نے نا قرآن دیاں، انہاں دے اندر پہلی گل رب نے عبادت دی کیتی ہے، تے دوجی گل والدین دی خدمت دی کیتی ہے۔ ہون ایک بندہ اللہ دی عبادت نہیں کردہ، تے وہ بندہ کی وہ فاسق فاجر ہے۔ اللہ دی ذات نہ شرک کردہ ہے، عبادات دے اندر شرک دی ملاوٹ کردہ ہے، وہ بندہ جڑا ہے وہ مسلمان نہیں، وہ مشرک ہے۔ ہن ایک بندہ یہ آندہ لو جی کلمہ پڑھنے والے نو تے مشرک کہنا نہیں چاہیے، کلمہ پڑھ کے بندہ شرک کر ہی نہیں سکتا، انہوں مشرک آکھنا نہیں چاہیے۔ کلمہ پڑھ کے جڑا زنا کردہ ہے وہ زانی ہے کہ نہیں، جڑا چور چوری کردہ ہے وہ چور ہے کہ نہیں، بولو، شراب پیندہ ہے وہ شرابی ہے کہ نہیں، سودی کاروبار کردہ ہے وہ سودی ہے نا۔ کلمہ پڑھ کے سود کھائے سودی ہے، چوری کرے چور ہے، زنا کرے زانی ہے، شراب پیے شرابی ہے، تے کلمہ پڑھ کے شرک کرے، بول دے نہیں ہونا، وہ مشرک۔ یہ تھے اللہ نے نا بڑیاں پیاریاں گلاں کیتیاں نے، توجہ میرے وال، فرمایا وَإِذْ أَخَذْنَا
میثاق بنی اسرائیل لا تعبدون الا اللہ۔ اور میرے بندے عبادت میری کرنی ہے، اے جبین نیاز میں بنائی ہے، اینو میرے در تے جھکانا ہے، اے اکھاں میں بنائیاں نے، اینا چو نیر میری محبت دے وگانے نے، اے ہاتھ میں بنائے نے، اے میرے اگے اٹھانے نے، اے پیر میں دیتے نے، تے چل کے اینا نہ میرے در وال لاؤنا ہے۔ تینو جسم دا انگ انگ تے لوں لوں دیتا ہے، میریاں دتیاں چیزاں غیر اللہ واسطے استعمال نہ کریں۔ ویکھو نا ہر چیز بندے دے جسم تے ڈبل ہے، اکھاں کنیاں نے دو، کان بھی دو نے، ہاتھ بھی دو نے، پیر بھی دو نے، سر بھی بول دے ہیں، سر بھی ایک کے، ہر چیز ڈبل ہے، تیرا سر ایک کے، کسے بندے نو دوجا سر نہیں لایا۔ اللہ گل کی ہے، فرمایا تیرا سر بھی ایک کے، جھکان واسطے میرا در بھی ایک کے، ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے، ایک سر در در تے جھکدا سونا نہیں لگدا۔ اب ویکھو نا نماز جنازہ ہے، دنیا دی ایک واحد نماز ہے نماز ہے، لیکن رکوع سجدہ نہیں۔ کیوں؟ بولو، جنازہ ہے لیکن رکوع سجدہ کیوں نہیں؟ اگے میت ہے، میت نبی دی ہوئے، میت ولی دی ہوئے، میت حضرت علی حجویری دی ہوئے، میت بابے سلطان باہو دی ہوئے، بابے فرید دی ہوئے، میت جڑی ہے میرے بھائی حضرت علی حجویری دی ہوئے، پیر عبدالقادر جیلانی دی ہوئے، جدو میت 4 فٹ تائیں ادو رکوع سجدہ نہیں، تو جدو 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں کرنا ہے؟ کو سمجھ آ رہی جی؟ جدو 4 فٹ زمین دے اندر ہے پھر رکوع تے سجدہ کیوں کرنا ہے؟ ذرا غور کیجئے، ماج نو پٹھے پانا ہے، ماج پٹھے کھاندی ہے، کھرلی چ سیر سٹ کے کھاندی ہے، یہ وہی ہے نا؟ بکرا پٹھے کھاندا ہے، کھرلی چ سیر سٹ کے کھاندا ہے، اونٹ پٹھے کھاندا ہے، کھرلی چ سیر سٹ کے کھاندا ہے، ماج پٹھے کھاندی ہے، کھرلی چ سیر رکھ کے کھاندی ہے، لوگو گھوڑا پٹھے کھاندا ہے، کھرلی چ سیر سٹ کے کھاندا ہے۔ دے بندے دی واری آئی، چھابے چ روٹی پہ کے اگے آئی ہے، رب نے نہیں کیا میرے آپ بندیا چھابے چ سیر رکھ کے روٹی کھا، نہیں، اللہ گل کی ہے، فرمایا میں تینوں 2-2.5 فٹ دے ہاتھ دیتے نے، ہاتھ نہ توڑ کے روٹی منہ چ پا، روٹی اگے سر نہ جھکا، اور رزق اگے سر نہیں جھکانا، رزاق اگے جھکانا ہے۔ عبد الرزاق اگے نہیں جھکنا، کدے اگے جھکنا ہے؟ رزاق اگے۔ عبد القادر اگے نہیں جھکنا، قادر اگے جھکنا ہے۔ اللہ کیوں؟ فرمایا عبد الرزاق نے مر جانا ہے، جیڑا رزاق ہے انہیں مرنا ہی نہیں، جیڑا عبد القادر ہے انہیں مر جانا ہے، جیڑا کلا قادر ہے انہیں مرنا، بولو، جیڑا عبد الرحمن ہے انہیں مر جانا ہے، جیڑا رحمان ہے انہیں نہیں جے مرنا، جیڑا عبداللہ انہیں مر جانا ہے، جیڑا اللہ انہوں موت ہونی نہیں۔ اس واسطے قرآن کہہ رہے ہیں
لا تعبدون الا اللہ، او عبادت کرنی آ تے ایک رب دی کرنی آ، ایک اللہ اگے جھکنا ہی، او خالق سارے جگ دا اے، او دے در تو سب کچھ لبدا اے، اونوں خالق ہونا پھبدا اے، اسے دئی سب پیسارے نے، سبحان اللہ قدرت دے عجب نظارے نے، اوے سارے جگ دا داتا کلا اے، او دا ڈیرا عرش معلا اے، جنہ پھڑ لیا اس دا پلا اے، او لگ گئے پار کنارے نے۔ تے گل سنن والی جے، او دا جاری لنگر کھانا اے، اونوں کھاندا کل زمانہ اے، او دا شان بڑا شہانہ اے، او دے در دے منگتے سارے نے۔ جدے کولوں منگ دے منگتے کولوں نہیں منگنا، جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے۔ والذین تدعون من دونہ ما یملکون من قدمیر، اللہ دے منو چھڑ کے جنہ کو منگنا ہے، کھجور دی گٹک دے اندر ایک پتلا جیا دھاگا ہے، گٹک دے اتے ایک پتلا جیا چھلکا ہے، اللہ دے منو چھڑ کے جنہ کو منگنا ہے، اے دھاگے تے چھلکے دے بھی مالک نہیں۔ چھلکا ویکھیا جی گٹک دے اتے پتلا جیا ہوندا ہے، تے اللہ دے چھلکے دے مالک نہیں، تینوں 5 کلو دا منڈا کتوں دین گے؟ تو ایویں آنا للہ ککڑ تے دے دے، پتر جے ککڑا تو پتر مل دے، سارے پولٹری فارم والے لے جاندے، تے جے نہ بابیاں دے ہاتھ وا سندیاں نہ پتر تیاں، تے بھابیاں لے نہ کاری کڑی بھی نہیں جمن دنی۔ ایک ایک بھابی دے 26 بال نے، ایک بھابی ایسا بھی ہے جی دے 26 بال نے۔ انہوں نے میں پوچھا، میں 24 بال نے، کہنے لگے نا نا ہن 24 نہ کیا کر، ہن 26 آکھیا کر۔ مولانا قاری یعقوب فیصل آبادی حافظہ اللہ، اللہ اکبر، یہ کدیاں قدرتاں نے؟ وہ بولو دے صحیح، اللہ دیاں نے۔ اللہ کولو ہور منگ، ہور منگ، ہور تو نہ منگ، کمزور عقل والیا کمزور تو نہ منگ، منگن والا ویکھو یارو سارا جگ جے، عطا کرن والا میرا کلا رب جے۔ اوے 2 3 5 کسے 4 تو نہ منگ، انگلش ہوندی جے نا، 2 3 5 کسے 4 تو نہ منگ، اللہ کولو ہور منگ، ہور منگ، ہور تو نہ منگ، کمزور عقل والیا کمزور تو نہ منگ، لا تعبدون الا اللہ۔ کیا جنہ کو تو منگنے جیڑا سو جائے سندا؟ بولو سو جائے او دی روح ویچ ہوندی ہے باہر، ویکھ لیا جی ذرا دسو ہم ویچے کے باہر؟ باہر کچھ آدھے ویچے کچھ آدھے باہر، پہلو فیصلہ کر لو، او ویچے کے باہر پہلو فیصلہ کر لو۔ ہاں جڑا سو جائے روح دے جسم نہ معلق ہوندی ہے، معلق لٹکی ہوندی ہے۔ ہاں کئی آدھے نے نا بندہ ستا ہی سو گیا ہے، مراد کی ہے روح نکل گئی ہے، جنہ چر لٹکی سی ادو انہیں جاگ پینا ہے، تے روح وچ نیند جیڑی ہے موت دی پہنے، تے بندے ستے ہوندے نے، کئی بہتے ہی بھی ہوئی ستے ہوندے نے نا،
تو انہوں دے منہ اڈے ہوندے نے وچ سیویاں دا چمچا پاؤ کھان گے بولو تو صحیح اچھا ستا بندہ سیویاں کھاندا ستا بندہ سندا ستا بندہ ویندا ستا بندہ بولدا نہیں ٹردا بھی نہیں بولو تو صحیح یار ٹردا بھی نہیں جدو روح معلق ہے ادو سندا بھی نہیں کھاندا بھی نہیں پیندا بھی نہیں تے ویندا بھی نہیں تے جدو روح اکا ہی نکل گئی ہن بابے ری ویندے نے قبر چوں کیڑا لے کے بکرا آیا ہے کیڑا لے کے چھترا آیا ہے کیڑا لے کے چولاں دی دیگ آیا ہے کیڑا لے کے چھولے آیا ہے کیڑا لے کے مکھانے آیا ہے کیڑا لے کے چادر آیا ہے کیڑا لے کے چولاں دی دیگ آیا ہے کیڑا لے کے پنڈارا آیا ہے یہ ہن سارے ہی ویندے نے پہ مٹی دے وچوں ہی یہ سندا بھی جے جڑا مر گیا نا روح کہیں نکلی یہ سندا بھی ہے کیویں جی اے السلام علیکم یا اہل القبور آندے ہو تے اے سندا ہے میں ہو کی آندا ہے اے وعلیکم السلام تے میں کیا مولوی تو ہی سن دے ہو ہے نہیں یہ سندا ہے تے سندا ہے میں کتے مٹی دے وچ تے میں کیا تو سننا ہے نہیں تے میں کیا پھر مردہ اے نہیں تو ہے انہوں کڈ لینا چاہیے تینوں مولوی اتھے پا چھڑنا چاہیے وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ وَلَا الظُّلُمَاتُ وَلَا النُّورُ وَلَا الظِّلُّ وَلَا الْحَرُورُ وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ إِنَّ اللَّهَ يُسْمِعُ مَن يَشَاءُ وَمَا أَنْتَ بِمُسْمِعٍ مَّن فِي الْقُبُورِ میرے محبوب جی نہ مکے والے انہوں کہہ دیو انہ تے سجاکھا برابر نہیں ٹوپ تے چھاں برابر اندھیرا تے روشنی برابر نہیں مردے تے زندے برابر کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم اے پہلیاں تین ٹھیک نے اے مردے تے زندے والا کم کاڑی چھڑا ہاں وچوں یہ نہ گیا مردے تے زندے برابر نے ال میرے محبوب نے جدو انہیں گل کی رب نے کیا اگلی گل بھی کر محبوب میرے بے شک اللہ جنہوں چاہے سنا دے اگر محبوبہ تو قبران والے انہوں سنانا چاہے تو سنا نہیں سکتا کڈی سادہ جی گل ہے یار اب بجھے پیاس نہ شبنم چویاں تھی ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی بابا پوتنیوں منگی دے مویاں تھی کہو لا الہ الا اللہ اچھے تور جیا کوئی ٹیلا نہیں سونے چن جیا رنگ رنگیلا نہیں بابا رب جیا کوئی وسیلہ نہیں کہو لا الہ الا اللہ توتا بیٹھا بولے بیری تے نیمائی کانو جانیے ٹیری تے رو رب دی آس دلیری تے کہو لا الہ الا اللہ تے گل بڑی پیاری آندے نے حال شور زمین وچ جونے کیوں دانے پون کے زمین وچ بونے کیوں تے تھان چھڑ کے تے پوشل بولو ان کی ہے جونے کیوں مشرک دی مات ماری ہوندی ہے نا تھان چھوٹا ہے تے پوشل لمی ہے محل اللہ تار لا تعبدون الا اللہ اگے دوجی گل ہے ایدی تشریح آج نہیں بڑی ہے دوجی گل ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اے قرآن دا ایک اور مقام سن لو
पारा पंजवें ते अल्लाह फरमाते ने वअब्दुल्लाह वला तुशरिकू बी शैया। आगे की वबिल वालिदैन इहसाना। इबादत अल्लाह ने मेरी करी, ओदी जात ना शरीक ना ठहराई, ते बुढ़े माँ बाप की खिदमत करी। एक और मुकाम है, कुल तालू अतलु मा हर्रम रब्बुकुम अलैकुम अल्ला तुशरिकू बिही शैया व बिल वालिदैन इहसाना। अल्लाह ने ओए बंदिया, आका फरमाते ने आ जाओ, मैं थानू दसना जेड़ियां चीज़ां तुहाडे रब ने तुहाडे ते हराम कर दित्तियां ने, उन्हां दे विचों पहली चीज़ शिरक है ते दूजी चीज़ वालदैन दी नाफरमानी है। हुण चौथा मुकाम, उत्थे भी गल पहली इबादत दी ते दूजी वालदैन दी खिदमत दी। वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैन इहसाना। इम्मा यबलुगन्ना इंदकल किबरा अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा उफ वला तनहरहुमा वकुल लहुमा कौलन करीमा। मेरे भाई, कुरान दे 4 मुकामात ते अल्लाह ने पहली गल इबादत दी कीती है ते दूजी गल बोलो बोलो वालिदैन दी खिदमत दी कीती है। अल्लाह पहली गल इबादत दी क्यों ते दूजी गल वालिदैन दी खिदमत दी क्यों? कि अल्लाह तू इन्नी अजमत वालिदैन दी रखी है कि उहदी खिदमत नूं अपनी इबादत नाल अटैच कर छड़े। फरमाया गल असल च वे मेरी इबादत तां करनी है मेरे जैसा दाता कोई नहीं, ते मापियां दी खिदमत तां करनी है इन्हां जैसा कायनात च नाता कोई नहीं। पूरी दुनिया दे दाते कट्ठे हो जान लोकां दे, साडे नहीं, साडा इक्को ही है। सारे दाते मिल जान ते अर्श वाले दाता दा मुकाबला कर सकदे नहीं। ते पूरी दुनिया दे नाते मिल जान, तेरे बुढ़े माँ बाप दे नाते दा मुकाबला नहीं कर सकते। हुण मैं थोड़ी ना कुरान चो लगा को 4-5 नबियां ना मुलाकात करान। पढ़ा कुरान। पहले नबी ने हजरत नूह अलैहिस्सलाम, इन्हां नूं आदम सानी किया जाता है। ते की आंदे ने रब्बिगफिरली वली वालिदैया। सुभान अल्लाह। क्या जे परचा नहीं होंदा ते खर्चा भी नहीं होंदा। तुहां की कहना है सुभान अल्लाह सुभान अल्लाह। अल्लाह तू पाक, इहदा ही माना ना अल्लाह तू पाक है, अल्लाह तू पाक है। तो जदों तुहां उठ के जाना है ना तो रब ने कहना यार इन्नी देर तुसीं मैनू पाक पाक आंदे रहे हो, जाओ बिस्तरियां ते बाद च लम्मे पवोगे, मैं पहलू गुनाहां तो ही पाक कर छड़े। कुरान कहता रब्बिगफिरली वली वालिदैया वली मन दखल बैतिया मुमिनन वलिल मुमिनीना वल मुमिनात वला तज़िदिज़ ज़ालिमीना इल्ला तबारा। हज़रत नूह अलैहिस्सलाम की कह रहे ने रब्बिगफिरली, बोलो बोलो वाली वाली दैया। कदी तुहां भी दुआ की थी है माँ बाप वास्ते? नबियां दे माँ प्यो दे मुशरक ने, फिर भी वो दुआवां कर रहे ने। दूजे नबी ने हजरत इब्राहीम अलैहिस्सलाम जिथे दुआवां होर भी कीतियां, उत्थे एक दुआ है भी है रब्बनगफिरली वली वालिदैया।
پڑھ دیو نا ہر نماز بولو پڑھیا کرو ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب. حدیث لگا ہوں سنانے تھے نال ہی حدیث بھی سنا دیا. بندہ دنیا تو فوت ہو گیا اللہ او دا جنت ایک درجہ ودا دے لے. جو درجہ ود ہے نا تو درجہ کیڈا کوئی جنت دا پتہ جی اج ایڈا کو ساڈا لینٹر ایڈا کوئی نہیں جنہ زمین آسمان دے درمیان خلا ہے نا جنت دا ایک درجہ ایڈا ہے. جدوں دا درجہ ودایا جاتا ہے نا حدیث دے الفاظ نے بندہ آندا اللہ میری کیڑی نیکی پسند آ گئی اللہ میری کیڑی نیکی تینوں پسند آ گئی صدیقی صاحب کیڑی نیکی اللہ پسند آ گئی میرا درجہ ودا دیتا ہی. فرمایا جو تیرے بچے نے کہا ربنا اغفر لی ولی والدی. خدا دی قسم ایڈی امپورٹڈ حدیث ہے نا اپنے بچیاں نا دیندار بناؤ. اگر چاہتے ہو مرن تو بعد قبر چ سواب دا TCS قیامت تک جاری رہے. ایک بچہ حافظ قرآن بنا جو انہوں مولوی بنا دیو اللہ دا واسطہ جے پنڈ والے ہو ایک بچہ تو ہن کیا وہ چھڈو جی مولوی بنا کے بھوکا مارنا. کدی کو مولوی بھوکا ماردا ویکھیا جی؟ مولوی جدوں مرے گا اوور لوڈ ہو کے مرے گا بھوکا نہیں مر سکتا. جیڑا مولوی بھوکا مر جائے وہ مولوی نہیں. ایک بچہ میرا باپ کو شیخ الحدیث نہیں خطیب پاکستان نہیں میرے ابا جی تے اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. زمیندار جٹ آدمی جٹ برادری نہ تعلق زمیندار پنڈ چ زمیناں وان والے. لیکن جدوں میں جنازہ پڑھایا سی نا پھر دنیا دی ڈیکاں نکل گئیاں سن تے باپ دی میت اگے پئی ہوئے تے پتر جنازہ پڑھائے تے رو رو کے دعاواں کرے تے رب نو عرش تے جلال نہیں ہونا تے اور کی ہے. اللہ نے کہنا اگے دے گناہ جڑے تھوڑے بہت ہے میں وہ بھی تو چھڑے نے. آج میرے بھائیو ماں دا جنازہ تو ہی آپ پڑھاؤ باپ دا پڑھاؤ. ہن کی ہے پتر وکالت کر لئیے MBBS ڈاکٹر بن گیا ہے انجینئر بن گیا ہے ایویں ہی ہے. دنیا دیا ساریا ڈگریاں بابے نے زمین ویچ ویچ کے پتر نو دعا چھڑیاں. تو ہن بابا مر گیا تے بابے دی میت اگے پئی ہے تے پتر MBBS پیچھے کھلوتا ہے تے انہوں جنازے دی دعا بھی نہیں ہوندی. بول دے نہیں اے وکیل صاحب نو تے جنازے دی دعا بھی نہیں ہوندی. تیریاں زمیناں ویچیاں لکھاں لگے کس کھاتے چ گئے تے دوجے پاسے تے ککھ بھی نہیں لگدا. مدرسے ہی بچہ داخل کراؤ لنگر سرکاری ملدا ہے کپڑے دھون والا صابن بھی لبدا ہے ہر چیز لبدی. ایتھے روپیہ بھی نہیں لگدا ایتھے ککھ نہیں لگا. مرن تو بعد کئی لاکھ لبن ڈیا ہے اوتھے کئی لاکھ. اگلے دن ایک میرا دوست ہے ڈاکٹر فوت ہو گیا ڈاکٹر سی بڑا بڑا MBBS سرجن تو وہ پتر بھی اگو MBBS وہ بھی ڈگریاں باہر دیا پیو دی میت پئی اور ہوئی جاندہ ہے. آندہ ابا دنیا دیا ڈگریاں تے دے کے ٹر چلے ہیں پر جنازے دی دعا کو نہیں یاد کرائی جڑی آج پاڑی لواں. میرے بھائی اپنا فکر کیجئے. فکر جدو فکر ہوئے گا نا میریو ماں بہنوں تسی بھی سن لو ماں نیک ہوئے نا تے بیٹے امام بخاری پیدا ہوندے نے. امام بخاری جدو پیدا ہوئے نے تے اکھاں تو نبینے سڑ تے ماں سجدے جی ڈگ پئی کہنے لگی اللہ میں تیرے کو پتر منگیا سی تے حدیث دا محدث بنان واسطے منگیا سی کوئی دنیا دار بنان واسطے نہیں منگیا. آواز آئی بخاری دی ماں سر سجدے چو چوک کے ویت تے صحیح میں تیرے پتر نو بینائی عطا کر دی تھی. پھر ماں نے منگیا سی نا محدث بنان واسطے 11 سال دی عمر چ حضرت امام بخاری نو 70,000 حدیث زبانی یاد سی. 6 لاکھ حدیث دے حافظ سے نا امام بخاری تے 6 لاکھ دے وچوں 7,000 تے کچھ حدیثاں بخاری چ لکھیاں. ادھی بخاری حتیم چ بہ کے لکھی تے ادھی بخاری روضۃ من ریاض الجنہ چ بہ کے لکھی. میرے بھائیو دنیا گزر جائے گی
یہ زمیناں، یہ کوٹھیاں، یہ مال، یہ مکان، یہ جائیداد سارا کچھ اتنے ہی رہ جانا ہے۔ اصل چیز وہ ہے جڑا بندہ اپنے بچیاں نو دین پڑھاندا ہے۔ اس واسطے نبی ابراہیم کی آندے نے، ابراہیم دا باپ مشرک ہی سی نا، آندے نے ربنا اغفر لی ولی والدی۔ تا نبی سلیمان کی آندے نے بھائی جدو کیڑی نو ویکھیا دعا کر دیئے بھائی فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا، نبی سلیمان کیڑی دی گل سن کے ہس پے، بدل وس پے، نبی سلیمان تے انہاں دے ساتھی نس پے تے آندے کی نے رب اوزینی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی۔ اللہ میں تیری نعمت دا شکریہ کیویں ادا کراں جیڑی تو میرے تے کیتی تے میرے ماں باپ تے کیتی، والدی۔ ایک نبی اور ہے حضرت یحییٰ علیہ السلام، یا یحییٰ خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاة وکان تقیا۔ آگے گئیے وبرم بوالدیہ۔ حضرت یحییٰ بھی اپنے بڑھے ماں باپ نہ نیکی کرنے والے۔ اس تو اگے چلا حضرت عیسیٰ علیہ السلام نے، انہاں دی ماں ہے باپ کوئی نہیں۔ اللہ نے عیسیٰ اے بڑی بکواس کرن دے نہیں، انہاں نے بھی گل کر لینا ذرا۔ تے حضرت عیسیٰ علیہ السلام آندے نے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرم بوالدتی۔ حضرت عیسیٰ بھی اپنی ماں نے نیکی کرنا ہے۔ تے حضرت یوسف علیہ السلام نے ماں باپ نو کتے پایا ہے؟ بولو تخت تے ورافع ابویہ علی العرش وخروا لہ سجدا۔ ہن نبیاں تے نبی تے اپنے ماں باپ نو تخت تے باہر نے، کوئی نبی دعا کر رہا ہے، کوئی نبی ماں باپ نہ نیکی کر رہا ہے۔ ہن اپنا بھی یہی حساب لائیے، یہی کی کرنے ہیں۔ جدو بچے چھوٹے ہوندے نے ادو اپنی ماں نو آندے نے میری ماں میری ماں، ہر کوئی آندا میری ماں۔ تے اماں بڑھی ہو گئی ہے، ہن ایک دوسرے نو آندے نے تیری ماں، وہ آندا تیری ماں، وہ آندا تیری ماں، ہن میری کدھر گئی ہے؟ جدو ابا جوان ہوندا ہے، محنت کردا ہے دن رات پتر پالن واسطے، اے روٹی میں نہ کھاواں میری اولاد کھا لے، اے چیز میں نہ کھاواں میرے بچے کھا لین، اے چیز میں نہ استعمال کراں میرے بچے استعمال کر لین، اے کپڑا میں نہ پاواں میرے بچے پا لین۔ ادو سارے آندے نے ابا میرا ہے، وہ آندا نہیں ہو میرا ہے، وہ آندا میرا ہے۔ ہن ابا بڑھا ہو گیا ہے، ہن ابا آندا دوائی واسطے پیسے دیو، ہن ایک دوسرے نو آندے نے ابا تیرا ہے، وہ آندا تیرا ہے، وہ آندا تیرا ہے۔ ہن میرا کیوں نہیں آندے؟ او میرے اللہ کیوں نہیں آندے؟ بول دے رہے ہن خرچہ منگتا ہے نا بابا، ہن آندے نے تیرا ہے، وہ آندا تیرا ہے، ہن میرا کدھر گیا؟ یہ کلے بابے نے 8 پتر پالے نے، یہ 8 پتر مل کے ایک بابا نہیں پال سکتے۔ بولو ماں پیو تائیں جڑکی نائی تے اف نہ کری مولے، ماں پیو جس دم حکم سناون تے بیٹا جلد قبول، ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نہ ماری، اوے کر کے خدمت تابعداری تے دل انہاں دا ٹھاری۔
ایک نسخہ نوٹ کر لو نوجوانوں اور ماپیاں کے بولنے والوں، پیو نو گالاں کڈن والے ہو، ماں نو دھکے مارن والے ہو، یہ کہنا ابا تینوں عقل ہی کو نہیں، ایویں جدھر دا مرضی بول چھڑنا ہے، بولنے لگیا سوچے گا نہیں عقل ہے جناب بولیا کر، جن نے عقل سکھائی ہے انہوں آندا تینوں عقل ہی کو نہیں، جنہیں انہوں ٹرنا تے چلنا سکھایا انہوں آندا تینوں عقل ہی کو نہیں۔ کیسا ظلم ہے۔ لیکن ایک گل یاد رکھو، جس ٹوپے دینا جے اس ٹوپے کل نو لینا بھی جے، یہ گل یاد رکھو، جیسا کرو گے ویسا بھرو گے۔ تو پیو نو گالاں کڈے تے تیری اولاد کل نو تینوں پلنگ تے پا کے روٹی کھائے، منو گلمیوں پھڑ لی جیویں ہو جائے۔ سمڑے آل دا واقعہ ہے، ایک بندے نے اپنے پیو نو چک لیا تے لگا نہر چ سٹن، پیو آندا پتر اگے کر کے سٹی، ایتھے اپنا پتر روڑے ہی میں۔ انہیں کہا ابا کہ دادا ایتھے سٹیا ہی؟ ہاں پتر مینوں تو سٹ چلا ہے، تیرے جمے تینوں ایتھے سٹ جان تے میرے والا حساب ہونا ہے۔ انہیں کہا پھر ابا واپس ہی چلنے ہاں، میرے بھی 4 جمے نے۔ جس ٹوپے دینا ہے اس ٹوپے لینا بھی ہے۔ جیڑا بندے دا باپ زمین تے ناراض ہے، عرش تے اس انسان تے اس نوجوان تے اللہ بھی ناراض ہے۔ باپ دی رضا چ اللہ دی رضا ہے، تے باپ جیڑی دعا کرے نا اللہ وہ خالی ہاتھ نہیں واپس موڑ دا۔ اس شرطیہ بات جی حدیث ہے کلیئر کٹ۔ اگے صحیح ترغیب و ترہیب دی حدیث سن لو۔ جگاں دے پیر فرماندے نے کہ جیڑا بندہ والدین دا نام فرمانے، ساری رات نمازاں پڑھے، تہجد پڑھے، ساری رات روزے رکھے، صدقہ تو خیرات کرے، اتو آواز آوندی ہے تیرا باپ تیرے تے ناراض ہے، تیری ماں تیرے تے ناراض ہے، مینوں تیریاں نیکیاں دی لوڑ ہی کوئی نہیں، کوئی عمل قبول نہیں، مچھر دے پر دے رائی دے دانے دے برابر بھی اجر نہیں جے لبنا۔ یہ میں لکھ کے تھلے سین کر کے اتے مور لا کے دے چلے ہیں، صحیح ترغیب و ترہیب دی روایت حدیث میرے کو موجود ہے۔ تسی اینو ماں باپ دی نافرمانی نو کی معمولی گناہ سمجھتے ہو؟ کبیرہ گناہ ہے والدین دی گستاخی۔ کبیرہ گناہ کیڑے نے؟ جنہ دی معافی کو نہیں اللہ دی عدالت، جب تک صحیح مانے توبہ نہ کرے۔ تے جڑا ماں باپ دا گستاخ ہے انہیں ہمیشہ جہنم چ سڑنا ہے۔ کیوں؟ یہ دا معاملہ اللہ دے نال نہیں، یہ دا معاملہ ماں باپ دے نال ہے۔ تے جدا ماں پیو دنیا تو ٹر گیا نا ناراض، وہ سمجھو دنیا جی دوزخ چ ٹر گیا ہے۔ 3 بندے آن گے قیامت نو، اللہ اپنی عدل دی کرسی تے بیٹھے نے، رب نے نہ بندیاں وال نظر اٹھا کے ویکھنا ہی نہیں۔ یہ کون ہے بد نصیب؟ پہلا العاقل والدی ہے، یہ والدین دا نافرمان جدو قیامت نو آئے گا اللہ دے وال نظر اٹھا کے ویکھن گئی نہیں۔ تے دوجا بندہ ہمیشہ شراب پین والا شرابی، یہ دے بھی اللہ نے نہیں ویکھنا۔ تیجا بندہ دیوس ہے جڑا اپنی ماں نو، بہن نو، بیٹی نو، بیوی نو بے پرد لے کے باہر نکلتا ہے، دیوس ہے۔ دیوس دا معنی کی ہے؟ بغیرت ہے۔ اینو 500 میل تک بھی جنت دی خوشبو نہیں آئے گی۔ 3 بندے ایسے نے جنہ تے جنت حرام ہے، پہلا والدین دا گستاخ ہے۔ 3 بندے ایسے نے جنہ کدی بھی جنت چ نہیں جانا، او دے چ پہلا والدین دا گستاخ ہے۔ 3 بندے ایسے نے جنہ تے اللہ دیاں لعنتاں نے، نبی پاک نے 3 دفعہ کیا ہے ملعون ہے، ملعون ہے، ملعون ہے۔ کون؟ جڑا ماں باپ دا گستاخ ہے۔ یعنی خود ہی تو ہی سوچو نا کہ جیڑا رب اپنی عبادت دے نال بڈھے ماں باپ دی خدمت نو اٹیچ کر رہا ہے، اس ماں باپ دی اللہ دے ہاں کنی قدر ہوئے گی؟ اسی یہ معمولی کی گل سمجھنے۔ حضرت ابراہیم نے پوری زندگی اپنے مشرک پیو نو ابا جی آکھیا ہے، اوے ابا نہیں آکھیا۔ اگر آکھیا تو وکھاؤ۔
یا آباتی یا آباتی یا آباتی یا آباتی، یہ مانا ہی ابا جی ابا جی ابا جی۔ باپ مشرک ہے، بت گھر کے ویچ ہے، اتوں تک بھی کیا لا ارجمنک واہجرنی ملیہ، پتھر مار مار کے رجم کر دیاں گا۔ ایڈا سخت جملہ، پھر بھی حضرت ابراہیم کی آندے نے قال سلام علیک، ابا جی سلامتی ہوئے سلامتی ہوئے، ساستغفر اللہ کا ربی تھوڑے واسطے بخشش ہی منگا گا۔ ہن پوری زندگی مشرک پیو نو ابا جی آکھیا ہے، گل ذرا توجہ نہ سنیا جی، تے اگوں ہن پتر اسماعیل ملیا ہے، رب ہب لی من الصالحین فبشرناہ بغلام حلیم۔ ہائے ہائے ہائے، پتر دیاں گا جڑا حلیم ہوئے گا۔ ان ابراہیم لأواہ حلیم، ابراہیم تو ہی حلیم ہے، جڑا پتر دیاں گا وہ بھی حلیم ہوئے گا۔ تو چھری پھیرن چ حلیم ہے، وہ چھری پھران چ حلیم ہوئے گا۔ تو ان کی کیا پتر 9 سال دی عمر ہے حضرت اسماعیل، جدو باپ نے کیا پتر منو 3 راتاں ہو گئی ہیں میں تینوں اللہ دے راج ذبح کر رہا۔ ہائے ہائے ہائے، مشرک پیو نو ابا جی آکھیا ہے، تے گو پتر رب نے اتنا تابعہ دار دے چھڑیا ہے، انہوں کیا پتر تیرے گلے تے چھری پیا پھیرنا، تو انہیں کو کی کیا ہے ابا کل سوچ کے دساں گا؟ نہیں، وہ دے الفاظ کی نے یا ابتی فعل ما تؤمر، ابا جی جیویں اللہ نے کیا اویں کر گزرو، میری ہر چیز حاضر ہے۔ جی آج کل دا پتر ہوندا انہیں کہنا جی ابا منو بھی خواب آیا میں تینوں چھری پیا پھر، یہ تو پیو پیاسا مر جے پانی دا گلاس نہیں پھڑاندے۔ آج کل دی اولاد اتنی اتری ہو گئی، کیوں؟ اے جڑا نا فیس بک انہیں بڑھ کے جنازے کر چھڑے، ہر بندہ فیس بک تے لگا ہے، مسیطے بیٹھا ہے تاوی انگلہ مارن دے ہے تڑا تڑ، 4 بندے بیٹھے نے کمرے، انہیں ایک دوسرے نو حال نہیں پوچھنا، اپنے میں موبائلہ دے لگے ہیں، چل بھئی تڑا تڑ۔ وہ ڈرامے آج جو ویندے نے وہی اگوں والدین نہ کر دیں۔ یعنی ساڑی نوی پود نو یہ سبق سکھایا جا رہا ہے نا، تاں ہی والدین دی گستاخی ود گئی ہے۔ فرمایا حاجرہ انہوں سرما پا دے کنگاوا دے، حاجرہ نے سرما پا دیتا ہے کنگاوا دیتا ہے، رساتے چھری لے کے منا دی طرف ٹور پہی دینے۔ شیطان ہوندہ ہے حاجرہ تیرے پتر نو لے گئے ابراہیم انہیں چھری پھیر دینی ہے، کو گل لکل دی کر دی پیوہ نے بھی پترہ نو ذبح کیتا ہے۔ وہ آندھی ہے کہ اللہ نے کیا ہے، وہ آندھا ہے اللہ نے آکھیا ہے حاجرہ میں تیری استقامت تو بھی جگوار دیا۔ کی آندھیا نے ایک بیٹے دی جگہ جے کر ہومن لکھ ہزاراں، میں اووی حکم الہی کارن ایک ایک کر کے واراں۔ یہ تے پتر ہی ایک کے ہزاراں بھی ہونتے اللہ دے راج ذبح کر دے ہیں۔ گیا یہ شیطان پجا پجا گیا اسماعیل کو تھے واہ پیشنا، ابراہیم کو گیا جمرہ اولا تھے، 7 کنکر مارے بسم اللہ اللہ اکبر پڑھ، پھر وسطیٰ تے آیا پھر 7، اخرا تے آیا پھر 7، 21 کنکر مارے۔ وہ تو آواز آئی تیریاں 21 کنکریاں انیاں پسند آئیاں نے، انہوں نے میں قیامت تک حج دا حصہ ہی بنا چھڑیا۔ مناج دوویں باپ بیٹا کھڑے نے، بیٹا آندا ابو جی عمر تھوڑی 100 سال ہے، 99 سال عمر سی نا، تو تسی ان چھری پہلو نا تیز کر لو پتھر تے چنگی طرح، تسی پھیرو گے کہ پھری نہ کمزوری دی وجہ تو منو تکلیف ہوئے گی، چھری تیز ہوئے گی نا وہ جلدی پھر جائے گی، تو میری لتا چنگی طرح بن لیا جائے۔ پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی،
तुसी कमज़ोर मतां वड्डे न काई, होवां बे अदबां विचों नाई। दूजी वसीयत बन्नो लत्तां बाहां भी मेरियां, ज़िबा दे वेले तड़फां चार चुफेरियां। खून न पै जाए उत्ते चादरां तेरियां, होवां बे अदबां विचों नाई। तीजी वसीयत थोड़ी उम्र वडेरी है, थोड़े हथी हुण मौत आवनी मेरी है। सबर कमायो रखियो वड्डी दलेरी है, सबर बगैर चारा नाई। चौथी वसीयत हजरत भुल न जावना, मेरा सलाम मेरी मां नू पुछावना। आन के छेती टुर चलिया पराउना, खिदमत दा मौका मिलिया नहीं। पंजवीं वसीयत हजरत करम कमाव्यो, लहू बिना कुर्ता मेरी मां नू पुछाव्यो। सबर कमावे ए नसीहत फरमाव्यो, सबर बगैर चारा नहीं। छेवीं वसीयत मेरे हानी मेरे नाल सन खेल दे, फिरदे सा कट्ठे जिवें फुल ने रवेल दे। आन के घर साडे पैल दे, तकलीफ होवेगी अम्मा ताई। सतवीं वसीयत जे पुछण बच्चा किथे गवाया ई, आखियो मैं ओदे कोल छड़ आया ई। जो तेथों ते मेथों चंगा रखेगा साया ई, जाया करेगा हरगज नहीं। ये 7 वसीयत हजरत इस्माइल नूं लटाया, छुरी फेर रहे धड़ा धड़, छुरी चलती नहीं, छुरी गला कटदी नहीं। छुरीए क्यों नहीं कटदी? छुरी आंदी है खलील तेरी मन्ना के रब्बे जलील दी मन्ना। जो जलील चाहता है वह हुंदा है, जो खलील चाहता है वो नहीं हुंदा। खलील चाहता है गला कट दियां, जलील चाहता है लूं भी नहीं कटन देना। अगे रोज़ कटनी है, अज वाल भी नहीं वो कटना। हुण वेखो इब्राहीम ने अल्लाह दी गल मनन वाली अखीर कर छड़ी ते इनाम की मिले। हुण क़यामत तक जिन्ने लोग कुर्बानियां करनगे खलील तेनू बराबर दा सवाब मिलेगा। ते इस्माइल तेनू की इनाम मिले? तू बाप दी गल मनन वाली अखीर कर दी। तो हुण मैं क़यामत तक ना जिहड़ी नबूवत है तेरी नस्ल च खत्म कर देंगा। तेरी नस्ल तो बाहर हुण क़यामत तक नबूवत नहीं जाएगी। है जी वालदैन दे फरमा बरदार बन जाओ, खुदा दी कसम खा के कहना मिट्टी भी सोना बन जाए। और जेड़ा बंदा चाहता ना मैं मुस्तजाब दावात बना, मेरी अल्लाह हर दुआ कबूल करे, माँ बाप दे पैर तू घुट, माँ बाप दा अदब तू कर, तेरी दुआ कबूल ना हो मैनू फड़ ले। अब ऐसे करनी आ रहा मक्के, आका फरमाते उमर चला जी चला, फरमाया उसे करन दा वैस आ रहा, वो कोई दुआ कराई अल्लाह कबूल कर दे, वो दुआ रद्द नहीं कर। गल की अमल की है, बुढ़ी माँ का खिदमत गुजार है। एक वक्त भी आया अवैस कह लगे अल्लाह रसूल थोड़ा चेहरा वेख के सिहाबी बनना चाहना, तो आपने की फरमाया सी? अवैस बुढ़ी माँ की खिदमत कर, तेरी मेरी मुलाकात जन्नत के दरवाजे ते ही हो जाएगी। और आका दी हदीस है, जो बंदा चाहता है मेरी उम्र लम्मी होए, रिजक च इजाफा होए, सारे ही चाहते हो ना, हर बंदा चाहता ना उम्र लम्मी होए। भावें को 85 साल का बाबा है, उनको बाबा तू मर जा, उन्हें कहना तेरा प्यो मरे, तेरा अगले पिछले मरन, मैं क्यों मरा? किसी मरन तो दिल करता जी। आका फरमाते ने चाहते हो उम्र लम्मी होए, रिजक च इजाफा होए, बुढ़े माँ बाप की खिदमत तू कर, अल्लाह उम्र भी लम्मी कर देंगे, अल्लाह रिजक के भी फाटक खोल देंगे। यार ये हदीसां दे मसले ने, मैं कोई किसा कहानी नहीं सुना रहा, मैं हदीस सुना रहा। इस वास्ते मेरे भाइयों, माँ बाप का अल्लाह खिदमत गुजार बनाए और अल्लाह शिरक को बचा के रखे। वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला इबादिल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तग़फिर लना व तरहमना लनकूनन्न मिनल ख़ासिरीन। रब्बना हब लना मिन अज़वाजिना व ज़ुर्रिय्यातिना क़ुर्रता अयुनिन वजअलना लिलमुत्तक़ीना इमामा। अल्लाहुम्मा शिफ़ि मरज़ाना मरज़ल मुस्लिमीन वल मुस्लिमात वल मुमिनीन वल मुमिनात
عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب جہنم وقنا عذاب المیزان۔ اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، اللہ جنہیں بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جنہ ساتھیاں دوستاں پائیاں نے انتظام و اہتمام کیتا ہے اللہ انہاں دے رزق مال و جان چ برکات نازل فرما۔ جنہیں مسلمان دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغیچے بنا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اللہ اتنی شدت دی سردی دے اندر ٹھٹر دی سردی دے اندر میرے دوست احباب بھائی بزرگ ماما بہنا نرم گرم بستر چھڈ کے تیرے قرآن تیرے نبی دے فرمان واسطے آئے اللہ انہاں نو نبی دے ہاتھ چ حوض کوثر دا پانی نصیب فرما۔ اللہ دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما۔ اللہ انہاں دے گھراں سکون پیدا فرما۔ اللہ اولاداں نو نیک بنا دیندار بنا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین۔